السلام علیکم، کی حال میرے ویراں دا؟ امید کرنا سارے میرے دوست احباب جنے میری ویڈیو ویکھدے پئے نیں، ٹھیک ہون گے۔ تے الحمدللہ اج میرا دوسرا ولاگ اے تے دوسرا ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time سی، میں آیا سی سر نوں دم کران، کیونکہ میرا ادھا سر جیہڑا نا دکھدا سی تے ایتھے ساڈے کشالی ہیگے نیں، اوہ دم کردے نیں۔ میں ایتھے دم کران آیا سی۔ صبح صبح 5 وجے آیا سی تے ہن ٹائم ہو گیا 6 وج کے تے کچھ منٹ۔ میں ہن جا رہیا جی گھر۔ گھر جانے آں، گھر جا کے پٹھے پُٹھے پانے نیں تے پا کے نالے اج جیہڑے ولاگ ہے نا، اوہ ایتھوں جیہڑا نا سٹارٹ کرنے، ٹھیک اے۔ ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، اوکے۔ تے دوستو، رستہ کافی لمبا سی، ایس کر کے جیہڑا نا میں شارٹ کٹ لینا۔ شارٹ کٹ لین واسطے ایہہ پھٹا رکھیا ہویا اوہناں نے۔ ایدھر جاندا تھوڑا جیہا رستہ لما ہو جاندا تے ایس طرح جیہڑا رستہ نا تھوڑا نزدیک ہو جاندا۔ ایہہ پھٹا کراس کر کے تے ایدھروں سڑک جاندی اے، ایہہ توڑ ساڈے نا گھر ول چل جاندی۔ تے ویسے ایہہ نہر اے، نہر ویکھ لو ماشاءاللہ فل اے۔ ایہہ ویکھو نہر دا نظارہ، ایہہ بھائی ساڈی نہر اے، نہر اوہ پچھوں آندی اے نا، تے میں کہیا ایدھروں جیہڑا شارٹ کٹ لینے۔ نالے سورج ویکھ لو ماشاءاللہ اوہ نکلن ڈیا، سورج نکلیا۔ تے اج تہانوں نا جا کے میں اپنے نا ہوم ٹور کرانا، اپنے نا گھر دا سارا ویو کرانا۔ تے تسی ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں ہجے تک سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے والے نوں سبسکرائب کر لین۔ تے ولاگ اسی کرنے ویڈیو شروع۔ چلو جی، تہانوں اسی اپنا اج گھر وکھانے، اپنے گھر دا جیہڑا ٹور کرانے آں۔ ساڈے نال جڑے رہنا ولاگ نال۔ میرے نال سبحان اے، انٹروڈکشن کرائے گا ہوم دا، تے تہانوں وکھانے آں اپنا گھر، سارا ویو کرانے آں، ٹھیک اے۔ ایہہ ساڈی بیٹھک اے، ایہہ مین گیٹ اے، بوہا بیٹھک دا، ایہہ نال باری چھوٹی جیہی لگی ہوئی اے۔ ایہہ ساڈا مین گیٹ اے، ایہہ اندروں بیٹھک اے۔ ایہہ ویکھو، ایہہ بیٹھک جی، ایتھے رحمان سوندا، ایتھے سونا جی میں۔ اس توں بعد ایہہ صوفے رکھے ہوئے نیں، بہترین ماحول۔ ایہہ ویکھو بلب لگا جلن ڈیا۔ ایہہ سینری وغیرہ لائیاں ہوئیاں نیں ماشاءاللہ دیاں ساریاں۔ ایہہ پردہ پایا ہویا، جدوں کوئی مہمان آ جاندا نا تے ایتھے انج پردہ کر دئی دا، ٹھیک اے۔ تے پردہ کر کے تے فیر ایتھے مہمان بہہ جاندے نیں تے گل بات کر کے کھانا شانا کھانا ہوئے تے کھانا شانا اسی فیر ایدھر لا دیندے تے کھانا شانا کھاندے نیں۔ ایہہ ساڈا ہال اے جی۔ ایہہ ہال چ منجی ڈٹھی، ایہہ وڈا منجا۔ اس توں بعد ایہہ دو چھوٹیاں نیں منجیاں، ایہہ دو چھوٹیاں منجیاں نیں، ایہہ وی منجی ڈٹھی اے۔ ایہہ میرا سامان پیا ہویا بیگ چ، ٹرائی پوڈ تے دوسرا سامان۔ ایہہ کمپیوٹر پیا ہویا تے لیپ ٹاپ پیا ہویا اک ایہہ۔ اس توں بعد ایہہ کولر رکھیا سی گرمیاں واسطے، ہن بند اے۔ ایہہ LCD لگی ہوئی اے، نظر آندی ہوئے گی۔ ایہہ ریسیور پیا، ایہہ ساری، ایہہ پکھا لگا فین۔ تے اس توں بعد ایہہ سامان کھلوتا، ایہہ وی اک کرسی رکھی اے۔ ایہہ ساڈا پرانا ریسیور اے، سب توں پرانا۔ چلو جی، اس توں بعد آ جانے آں جی باہر۔ ایہہ VIP ماحول، لمی ساری بیٹھک اے، ویکھو VIP نظام۔ تے اس توں بعد ایہہ اسی لایا حویلی ول نوں بوہا، دھیان رکھن واسطے۔ رات نوں سونے آں نا، ایہہ اسی بوہا کھول دئی دا، دھیان رکھدے۔ ایہہ چھوٹا جیہا روشندان رکھیا ہویا باہر دھیان رکھن واسطے۔ ایہہ نظر آندی پئی ہر شے، اوہ حویلی نظر آندی۔ اس توں بعد باہر آ جانے آں، ایہہ باہر دا ماحول اے، فرنٹ۔ ایہہ اس توں بعد گیٹ اے، ایہہ وڈا مین گیٹ لگا جی۔ ایہہ حویلی اے اک، ایہدے پرلی سائیڈ تے اک ہور حویلی۔ ایہہ ساڈا گھر اے، گھر اسی اج تہانوں نہیں وکھاواں گے، ٹھیک اے۔ کل نوں تہانوں اسی گھر وکھاواں گے یا پرسوں نوں۔ اس توں بعد ایہہ چبارا جی، ایہہ مین گیٹ، بوہا جیہڑا بیٹھک دا ایدھر باہر نوں آندا۔ اس توں بعد اوہ ساڈا جتھے اسی اگ بالنے ہونے آں سردیاں نوں، ساڈا اوہ اک۔ تے اس توں بعد ایہہ وٹل مشین پئی اے، اوہ بنایا سی کتے دا کمرہ، ایتھے لیاندا سی چھوٹا جیہا کتا، ایہہ تہانوں وکھانے آں۔ ایہہ اندر بیٹھا آ، ایہہ ویکھو۔ تے اس توں بعد ایہہ سبحان اے۔ اچھا جی، ایہہ ساڈیاں پئیاں ہوئیاں ہلاں تے ایہہ پئی ہوئی اے چکی۔ تے اوہدے نال ای اسی لایا ٹوکا۔ ایہہ اسی لایا ہویا ٹوکا، ایتھے پٹھے کتری دے نیں ڈنگراں واسطے۔ پہلوں اسی موٹر لائی ہوئی سی نا، موٹر جیہڑی نا صحیح چلدی نہیں سی ہیگی، ایس کر کے اسی موٹر توں نا کم بند کر دتا۔ اسی فیڈر صحیح کرا کے تے ویکھو ایہہ تے شاور پا کے نا پٹھے سر تے کتری دے، پٹھے چ پائی دا باجرا کلا پائی دا تے نال کماد پائی دا۔ دوسرا چکر اسی لاہ کے نا اوتھے رکھیا، ایہہ کسے دا چکر لیا کے لایا۔ اس توں بعد ایہہ آ گئی ساڈی ریڑھی، ایہہ آ گئے ساڈے اوہرے، تے ایتھے بجھیاں ہوندیاں ساڈیاں بکریاں۔ ایہہ ساڈیاں بکریاں بجھیاں نیں۔ ایہہ ویکھو، ایہہ ساڈیاں بکریاں بجھیاں نیں تے ایہہ بکرا، اس توں بعد ایہہ وچھا جی، گاں جیہڑی سوئی اوہنے وچھا دتا۔ ایہہ وچھا، ایہہ بکریاں واسطے برآمدہ بنایا ہویا۔ ایتھے رات نوں بنھدیاں بکریاں۔ ایہہ ویکھو، ایہہ VIP نظام لا کے نا، ایہہ نا لف گیا سی، تے کر کے اسیں دو تھونیاں دے دتیاں نیں تے ہن صحیح VIP نظام بن گیا۔ اس توں بعد اسیں رکھے ہوئے نیں ایتھے خرگوش۔ ایہہ خرگوش اے جی، اتوں بلی کھا جاندی اے، ایس کر کے ڈھکے ہوئے نیں۔ تے نال ای آ جاندا جی برآمدہ وڈا، جتھے اسیں بنھنے آں سردیاں نوں تے گرمیاں نوں وی اندر ڈنگر۔ ایہہ ساڈیاں دو وچھیاں نیں چھوٹی چھوٹیاں۔ ایہہ ٹریکٹر اے جی 260، تے اوہ کھلوتا اے فیئٹ۔ وڈا VIP نظام اے، جدوں سردی آ جاندی اے، اگے پردے لا دئی دے آ تے ایہہ دروازے کانے لا کے بند کر دئی دے۔ ایہہ حویلی۔ اس توں بعد آ جاندے آں جی اگلی حویلی ول۔ ایہہ لایا اے دروازہ اسیں تے لکڑ دا، مثلاً کوئی شے آوے جاوے نا۔ تے ایہہ مین کھرلی اسیں بنائی ہوئی اے، ایتھے پائی دے اسیں پٹھے۔ صبح پٹھے پا دئی دے آ نا، تے فیر دوپہر جنہاں نوں پانی پلا پلو کے نا ڈنگر ایتھے چھاویں بنھ دئی دے آ۔ ایہہ ڈھارا بنایا ہویا نا اسیں، تے آپاں ایتھے نا ڈنگراں نوں پانی پونی پلا کے نا بھائیا بنھ دئی دا چھاویں۔ ماشاءاللہ ویکھ لو، چھاویں بالکل VIP ماحول نال بیٹھے ہوئے نیں تے ایہہ سبھا نئیں کھلوتا۔ ایہہ ویکھ سکدے او، ایہہ اک بھیڈ ساڈا چھترا بیمار ہویا سی، ایہنوں زیتون دا تیل صبح لیا کے دتا سی تے ہن نا ماشاءاللہ صحیح ہو گیا۔ اچھا جی، تے اس توں بعد آ جاندی ایہہ حویلی ساڈی اے اوپن ماحول چ اے بالکل۔ تے شام نوں جدوں اسیں پٹھے پٹھے کھوا کے نا اسیں ڈنگر جیہڑے نا ایس دروازے تھانی اندر لے جائی دے تے فیر اسیں اندر لے جا کے بنھ دئی دے۔ تے ایہہ کھرلیاں لکڑ دیاں بنیاں ہوئیاں نیں تے ماشاءاللہ ساڈی اک آہ گاں سوئی اے، ایہنے اک وچھا دتا ہویا تے اک ساڈی ماشاءاللہ آہ گاں سوئی، ایہنے دو وچھیاں دتیاں نیں۔ ایہناں نوں دوپہرے تے پٹھے پا کے بنھ دئی دا، ایہہ کھاندیاں رہندیاں نیں ماشاءاللہ۔ ایہہ ساڈا کٹا جی، تے اس توں بعد ایہہ نال ای یعنی نا پیلیاں نیں ساڈیاں ساریاں مثلاً۔ تے ایہہ ایتھوں پانی جان ڈیا، ایہہ ساڈے لاگے کماد لگا ہویا۔ تے ایہہ سفیدے سفودے لگے، چھاں چھوں وغیرہ، تے گاں نوں اوتھے اسیں بنھیا گھاہ دی جگہ تے بھیڈ نوں وی اسیں چارن ڈئے آں۔ ایہہ گھر دے نال ای مونجی ویکھ لو تسیں لائی ہوئی اے تے اوہ پرلی سائیڈ تے جیہڑیاں نا پلیٹاں لگیاں ہوئیاں نیں۔ نال ای ایہہ جیہڑا ساڈا بنا، ایہہ سفیدے والا نظر آندا کماد دے پرلی سائیڈ تے۔ اس توں پرلے بنے ہمسایہ دی پیلی آ جاندیاں نیں۔ تے اگوں پانی لایا ہویا جی اسیں اج کماد نوں پٹھے پٹھے بھر کے۔ تے ایتھے پائی ہوئی اے اک پینگھ تے اوہ ٹٹ گئی اے تے سبحان جھوٹے لین ڈیا جی اوتھے۔ تے ایہہ نلکا تے اسیں ایتھے نا ایہہ ایتھوں گھیر کے نا نلکا ایتھے ڈنگراں نوں پانی ڈاہ کے نا بنھ دینے۔ جدوں ایہہ خالی نئیں نا چلدی ہوندی، فیر اسیں پانی جیہڑا نا ایتھوں پلا کے نا تے فیر اسیں ڈنگراں نوں بنھ دئی دا۔ تے کیویں لگا ساڈا اج دا ہوم ٹور؟ تے ایہہ جیہڑا نا صرف حویلی دا تے بیٹھک دا تے ہال دا تہانوں ٹور کرایا فی الحال۔ جیہڑا ساڈا گھر دا جیہڑا ٹور اے نا، اوہ رہندا، کیونکہ گھر فیملی اے، ایس کر کے اسیں گھر دا ٹور نئیں کرا سکے۔ میرے پنجابی منڈا والے چینل نوں سبسکرائب کرنا نئیں بھلنا، دعاواں یاد رکھیو۔ تے اگلے میرے ولاگ دا انتظار کرنا، انشاءاللہ تعالیٰ کل نوں اسیں نواں ولاگ بناواں گے۔ تے اوکے، اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔